تے بیبیاں پاک دامنا جڑیاں نا انہاں دے بارے مشہور ہے کہ جی جسلے کربلا لگی یہ کتاب جی لوگ مشہور کر کھڑے نے تے کتاب اسی طرح لکھیا ہے، لیکن اگوں پھر او دا تختیہ کیتا ہے کہ یہ غلط بات ہے، اس طرح نہیں ہے۔ وہ یہ لکھیا ہے کہ مولا علی دے پتر عقیل دیاں تیاں نے تے اتھوں کربلا تو بعد انہاں دے سر دا وارث کوئی نہیں سی، بیبیاں تر پئیاں جدھر منہ آیا ہے، اگوں ہندوستان نو نکل آئیاں، اگوں پھر کہانی لکھی حاکم دے بارے، لاہور دے حاکم دے بارے، انہیں بیبیاں نو اتھوں بھجانا چاہیا، انہیں اپنا بندہ بھیجیا، وہ بے ادبی کی تھی انہیں بیبیاں دی بھجان واسطے، تے اتھے انہاں بددعا دیتی، وہ غرق ہو گیا۔ پھر جناب وہ بادشاہ جڑا سی حاکم لاہور، انہیں بیبیاں نو شہید کرا دیتا، خادم بھی شہید۔ اس طرح دی کہانی مشہور ہے بیبیاں دے بارے۔ لیکن مسلمانوں، صاحب کتاب مولانا غلام سرور لاہوری مفتی رضی اللہ تعالیٰ عنہ خزینۃ الاصفیاء وچ بھی لکھیا ہے تے ناچیز نے بھی تحقیق کی تھی، سبحان اللہ۔ انہوں نے لکھیا ہے کہ واقعہ اس طرح نہیں، حقیقت نہیں، اگوں کوئی وجہ نہیں لکھی ایڈی خاص۔ مولا علی دے پتر عقیل تے عقیل دی اگوں اولاد تیاں اے پاکاں، اگوں کوئی ایک گل نہیں انہاں وضاحت کیتی۔ ناچیز نے تحقیق کیتی ہے تے مولا علی دے پتراں وچ عقیل نام دا پتر ہی کوئی نہیں۔ طبقات ابن سعد، ساڈی طبقات صحابہ، معرفت صحابہ دے اوتے بہت مستند کتاب ہے، اس دے اندر شاہ علی دی اولاد 29 لکھی ہے، 29۔ انہاں فرمایا سانو صحیح سنداں نال جو کچھ ملیا ہے پاک علی دی اولاد دے بارے، 29 اولاد آپ دے بچے بچیاں نے، جنہاں وچوں 14 میرے خیال پتر نے تے باقی بچیاں نے۔ انہاں وچ عقیل نام دا پتر ہے ہی کوئی۔ ہاں عقیل مولا علی دے بھائی سن، عقیل ابن ابی طالب مولا علی دے بھرا سن، تے انہاں دیاں کوئی بچیاں یہو جیاں نہیں سن جڑیاں ایتھے آن کے وسیاں ہون، نہ انہاں دی اولاد وچ کسے بچی دا نام ہے۔ آخر مولانا غلام سرور نو یہ لکھنا پیا ہے کہ اے نہ سانو پک کے کہ بیبیاں نے اللہ والیاں نے، لیکن کوئی پتہ نہیں کتھوں آئیاں نے، کدیاں تیاں نے، کدوں آئیاں نے، کوئی خبر نہیں، کوئی تاریخ معلوم نہیں۔ اے گل انہاں البتہ لکھی ہے تحفۃ الواصلین کتاب دے حوالے نال کہ اتنا پتہ ہے کہ داتا علی حجویری تو پہلوں دیاں نے کہ داتا علی حجویری ایتھے سلام واسطے دعا واسطے حاضر ہوندے سن، لیکن کیونکہ یہ سیدزادیاں سن اس واسطے دور بیٹھ کے سلام عرض کردے سن، قریب نہیں سن ہوندے، پردہ نشینی دا لحاظ کردے سن۔ ہائے ہائے، یہ اس تحفۃ الواصلین نے جڑی گل لکھی۔ لیکن اتنے جڑی میں گل درد والی کرنا چاہنا، او مسلمانوں، ایسیاں جھوٹیاں کہانیاں کر کے جوڑ کے کچھ لوگ اہل بیت کی عزت اچھالنا چاہتے ہیں، اہل بیت آل رسول دی بے عزتی کرنا چاہتے ہیں، انہاں دی بے پردگی ثابت کرنا چاہتے ہیں۔ ایسے کمینیاں دا آل رسول نال کوئی تعلق نہیں۔ پاک محمد دی آل وچوں کوئی بی بی ایسی نہیں ہوئی پہلو زمانے وچ جیڑی منہ چک کے جدھر مرضی ٹر جاوے، نا اور جنہاں دے سر دی چنی
سیدہ خاتون جنت تو لبی ہوے وہ کدی منہ چک کے کسے پاسے نہیں جاندیاں، وہ ہمیشہ اپنے گھر دا چراغ بن کے رہندی۔